والی سالار زوار سید کمال رضا شاہ بخاری صاحب مظلوم پہ وطن جو ہے تھی میت کا کرلایا قاسم مظلوم پہ وطن جو ہے تھی میت کا کرلایا قاسم مظلوم پہ وطن جو ہے تھی میت کا کرلایا مظلوم بے وطن جو ہے کئی میت پاک رلایا گئے قاسم مظلوم بے وطن جو ہے کئی میت پاک رلایا گئے قاسم مظلوم بے وطن جو ہے کئی میت پاک رلایا گئے قاسم مظلوم مظلوم حسین دے دیواں گو مظلوم حسین دے دیواں گو وچ کڑے آدے دفنایا گئے قاسم مظلوم بے وطن جائے کئی میت پاک رلایا گئے قاسم مظلوم بے وطن جائے مظلوم حسین دے دیواں گو مظلوم حسین دے دیواں گو وچ کڑے آدے دفنایا گئے قاسم مظلوم بے وطن جو ہے تئی میت پاک رلایا مظلوم بے وطن جو ہے تئی میت پاک رلایا گئے بے جرم مسافر سید تے ہر رنگ دا ظلم کیتا امت بے جرم مسافر سید تے ہر رنگ دا ظلم کیتا مظلوم بے وطن جو ہے کئی میت پاک رلایا گئے قاسم مظلوم بے وطن جو ہے کئی میت پاک رلایا گئے دستور میں دنیا تے زندان چکڑیاں کھول دیں مظلوم بے وطن جو ہے کئی میت پاک رلایا گئے قاسم مظلوم بے وطن جو ہے کئی میت پاک موسیٰ قاسم بوا کی قید نے
ਸਾਡੇ
Bye.
दिमाग सचात खड़ा है रोंदा टुर गई अजे ओन दिमाग हाय बड़े तारा मेरा दे अजे मर गए तन तनारे हाय बड़े तारा मेरा दे अजे मर गए तन तनारे तारक पर मयात चमा क्या
اللهم بحق زهراء وابيها وامها ومالها وبنيها پروردگار بحق معصومین بحق باب الحوائج عزیز بغداد سرکار مصطفی خازن علیہ السلام سب دی ڈیوٹی قبول فرمائی سب دا چل کے آیا قبول فرما نوح خان ذاکرین ماتم داران ازاداران سب دی ڈیوٹی قبول فرما جس جس نے جو ڈیوٹی کی تھی پروردگار سب دی ڈیوٹی قبول فرما سب نو اجر عظیم عطا فرما بانی مجلس دی محنت کوشش قبول فرما رزق اس برکت عطا فرما ہمیشہ مشن مولا دا نصیب فرما اس مشن وچ اس تو زیادہ توفیق عطا فرما دلی دعائیں مستجاب فرما پریشانیاں دور فرما
زیاراتیں مقاماتیں مقدسان نصیب فرما پروردگار میں حقیر سمیت تمام حاضرین دیا دعائی مستجاب فرما اس آستان ہمیشہ آباد و شاد فرما تمام ماتمی سنگتن مولا جیوٹی نصیب فرما ماتمی سنگت غلامان سجاد ہمیشہ مولا جیوٹی نصیب فرما نوہ خانہ اور اس سنگت کے ذاکرین شعراء ماتم داران سب دی توفیق آتے کی اضافہ فرما جتنے بیمار ہیں شفا عطا فرما بے حق محمد و آل محمد ملک حسن رضا دے والد میں شفا عطا فرما غلام رضا کو شفا عطا فرما غلام رسول کو تکلیف شفا عطا فرما فدا حسین دی پریشانی کو فرما ذاکر محمد نواز سیندر شفا عطا فرما نادر حسین دی ہمشیرہ شفا عطا فرما اے اسماعیل خان دی نوح خان سید اسد شیرازی کی دعا بھی قبول فرما جنہ جنہ تعاون کیتے پروردگار انہ سب دا تعاون محنت قبول فرما سب نو اجر عظیم عطا فرما پروردگار جنہ بچہ امتحان دے تل کامیاب فرما حسن رضا دوں کامیاب وقار سادے والد شفا عطا فرما طاہر احساد صاحب سے فرزند عزیر ظاہر شاہ آزادوں بے حق محمد و آل محمد شفا عطا فرما سارے جتنے آزادار بیمار سب کو شفا عطا فرما جو بے روزگار روزگار عطا فرما جو قرض کی وجہ پریشان ہے قرض ادا ہون دے اسباب ادا فرما پروردگار کہہ دیے اس نے رہائی عطا فرما جناب موسیٰ قاضی حسد کے وہاب علی دیوانہ اور مولوی حسین دے ارب خانہ نے بھی شفا عطا فرما جتنے حاضرین ہاتھ اٹھے ہوئے اور جن مومنین نے مینو آنکھ کر یاد نہیں پروردگار تیری ذات سب دیا دعائیں بہتر جا لگی سب دیا دعائیں قبول فرما بھائی طاہر حسین کو شفا عطا فرما انہوں نے بیٹے ظاہر شانو بھی شفا عطا فرما سارے جتنے آزادار ماتمی بے اولاد ہیں سارے نویا خان یا ماتمی پروردگار آزادار یہ سب کے سکے مولا مظلوم کربلا دے سکے باب الہوائے کے پاک دختران اور فرزندان دے سکے انہ سارا ماتمی اولاد عطا فرما پروردگار ذہن توفیقات دے اضافہ فرما یہ سب تک سارے تک مشن پہنچائے انہ مرحومین دے درجات علم فرما اس آستانے نے بامیان دی محنت و کوشش قبول فرما آج دے اس پروگرام دے حوالے نال جنہاں لوگاں نے تعاون کیتا اور بالخصوص خاندان اتراں دے افراد جنہاں اس حوالے نال تعاون کیتے پروردگار جناب باب الہوائی دے صدقہ انہاں سب دی محنت قبول فرما انہاں سب اجر عظیم عطا فرما سارے وارث دا ظہور فرما تا دم آخر جمشن نصیب فرما میں حقیر دیاں پریشانیاں بھی دور فرما بالخصوص ذکر کے حوالے نال ہمیشہ اور خاص طور گلے کی تکلیف کے حوالے نال پروردگار اس پریشانی سے دور فرما مولا کی ان کی نصیب فرما تمام دعائیں دی قبولیت واسطے دامن اپنا اپنا پھیلاؤ پڑھ پڑھ کی کوشش کرنا ذرا دردار منظور فرماوے اور سب کی دعائیں بھی قبول فرماوے علی ہم دی پریشانی بھی اور ملازمت دے مستقل ہوں دے ہونا پروردگار کامیابی فرما سارے تمام نوجوان روزگار کامیابی فرما میرے امام دی ہدھیاں بابے دو پیغام نکلے اٹھاویں عیداں گزر گئیاں بابا رہالے دیا رہیاں ہاری تے دروازے تے آ کے رہالے دیا رہیاں بابے نوں رو کے ایک پیغام ملتا آدیا نسا ایک گل تو حیرانا ایک گل تو پریشانا کیڑی تو سات کیڑے جو مرچ کہے بابا کیوں اتنی سب تکرارے اسا سنیا ہے وچ قید خانے میں نہیں لگدی سا
تر دوائے بابا سرکے رجمے تُساں تکے نو کچھ نہ آئے تُساں کہنے جو مچ قید ہو بابا کیوں اتنی سخت سرائے اساں سنے آئے مچ قید خانے میں نہیں لگدی سرد ہوائے رو کیا بھی اندھیاں بوزے میری آمی بابا ہاتھ کڑیاں دے زخمہ دے کیوے سر رکھ کے سمنا اسے ہاتھ کڑیاں والی بابا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
السلام علیکم یا غریب الغرما، السلام علیکم یا معین الضعفاء والفقراء، السلام علیکم یا شمس شموس ایها المنثور بارض الجوش، السلام علیک یا سلطان العرب والعجم، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مل کے آنکھوں مولا تیری بابے دی مدلوبی دے ارمان دے، مولا تیرے نام جمعیت آئے دین ملے مردہ تیرنی آئے، انی پتہ رکھا رکھی ہے تیرے بابے دی نام مولا تیری امیرا میرے بڑھ دے ارمان دے، تیرے میرے آنے بڑھ دے ارمان دے، سازی جوڑی مکان قبول فرماؤ. السلام علیکم یا صاحب نصر و زمان، السلام علیکم یا خلیفۃ الرحمن، السلام علیکم یا امام ملک سے وجان، السلام علیکم یا مظہر الایمان، السلام علیکم یا شریک القرآن، السلام علیکم یا امام زماننا، حاز اجل اللہ فرجت وسال اللہ مخرجت و ظہورت، السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ. یا امام المنتظر اللہ جل اللہ جل، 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 یا امام المنتظر اللہ جل اللہ جل. نعرہ حیدری.